بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں ادبی ستارے دے سامعین نوں السلام علیکم۔ اسیں تہاڈے اپنے چینل ادبی ستارے تے اج تہاڈے واسطے نویں پنجابی دوہڑے لے کے آئے آں۔ امید کردے آں کہ تہانوں ایہہ دوہڑے پسند آن گے۔ تے بہت سارا عرصہ ہو گیا اسیں تہاڈے واسطے دوہڑے نہیں سی لے کے آ رہے، تے تہاڈے سانوں میسج آ رہے سن کہ تسیں ساڈے واسطے دوہڑے لکھیا کرو۔ اسیں تہاڈے واسطے اج سپیشل جیہڑے نیں تہاڈے واسطے دوہڑے لے کے آئے آں، تے ایہنوں ذرا سپیشل جیہا ہو کے تسیں سننا اے۔ تے پہلا دوہڑا اے جی کہ جیہدے ٹریا ایں ساتھوں لڑ چھڑوا کے۔ واہ، واہ، واہ۔ اوہ وی بخت دے دلبر شاہ نوں۔ واہ، واہ۔ جیہدے ٹریا ایں ساتھوں لڑ چھڑوا کے، اوہ وی بخت دے دلبر شاہ نوں۔ واہ۔ تے ہے وی زندگی چار دیہاڑے دی، اس ساہ دا یار وساہ نوں۔ واہ، واہ، واہ۔ تے لا غرض نہ بن، مغرور نہ ہو۔ واہ۔ لا غرض نہ بن، مغرور نہ ہو، لیندا کسے کول صلاح نوں۔ واہ، واہ۔ تے پکھی واساں توں تنویر دا چن، ڈھانی بالکل یار وفا نوں۔ بہت سوہنا، بہت سوہنا۔ تے پکھی واساں توں تنویر دا چن، ڈھانی بالکل یار وفا نوں۔ تے کسے تینوں پٹیاں ڈھیر پڑھا کے ساڈا دشمن چن چا کیتا اے۔ واہ، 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 واہ۔ کسے تینوں پٹیاں ڈھیر پڑھا کے ساڈا دشمن چن چا کیتا اے۔ تے ساڈی غربت ویکھ کے آپ نکھیڑا، تساں ڈھول سجن چا کیتا اے۔ واہ، واہ، سوہنا۔ تے اج غرض دے تاج محلاں نوں دل کان گھٹن چا کیتا اے۔ واہ، واہ۔ اساں دل دے ساریاں زخماں نوں تنویر سخن چا کیتا اے۔ بہت سوہنا، بہت۔ اساں دل دے ساریاں زخماں نوں تنویر سخن چا کیتا اے۔ تے کدی ملیاں آ کے دکھیاں نوں۔ واہ۔ کدی ملیاں آ کے دکھیاں نوں، میرا پیار بھلا نوں چھڈیا۔ بہت سوہنا۔ کدی ملیاں آ کے دکھیاں نوں، میرا پیار بھلا نوں چھڈیا۔ تے ساڈی غربت توں مایوس ہو کے چن آپ چڑھا نوں چھڈیا۔ بہت سوہنا۔ تے ہونی تخت تے بخت دے لوگ مبارک، واہ، واہ۔ سانوں آپ دسا نوں چھڈیا۔ بہت سوہنا۔ تے چنگا خون کدی نہیں وک سکدا، خون آپ پنا نوں چھڈیا۔ بہت سوہنا، بہت سوہنا۔ تے چنگا خون کدی نہیں وک سکدا، خون آپ پنا نوں چھڈیا۔ تے چوتھا دوہڑا آخری تہاڈے واسطے اج دی اس جیہڑی اے ویڈیو دے وچ اسیں تہاڈے واسطے آخری دوہڑا پیش کر رہے آں۔ تے توجہ کریا اے کہ تینوں ویکھ کے ٹھردا اے دل میرا۔ واہ۔ آندا دل نوں چین قرار اے۔ بہت سوہنا۔ تینوں ویکھ کے ٹھردا اے دل میرا، آندا دل نوں چین قرار اے۔ تیرے روپ سنگار دی لشکاں وچ پیوست ہویا سنسار اے۔ واہ، واہ۔ تے تیرے نال ان چسکے موسم دے، تنویر دے نال بہار اے۔ او دل ڈردا اے تیریاں وعدیاں توں، ہن کون کرے اعتبار اے۔ واہ، واہ، واہ۔ دل ڈردا اے تیریاں وعدیاں تے، ہن کون کرے اعتبار اے۔ بہت شکریہ۔